السلام علیکم دوستو، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او جی؟ اکرم بھائی ٹریکٹر دے اتے بیٹھے جی، ٹریکٹر نواں لے کے آئے آ بالکل غازی صاحب۔ ایہناں صرف ایہدے چ پٹی دی چینجنگ کیتی ہیگی اے۔ پٹی ایہناں نے بھیڑی لا دتی اے۔ پٹی بھیڑی لا دتی، کہندے پٹی وی اگلی کہندا سی کہ صحیح آ، تے ایہہ جیہڑی نا پٹی ایہناں نے بھیڑی لائی اے۔ باقی آپاں ایہناں کول مزید پچھ گچھ کر رہے آں، باقی ملر دے بارے وی آپاں ایہناں کول نا جی پچھدے آں بئی ایہناں دا کی ریویو دیندے آ اپنے اس بارے۔ ہن 1085 دی کہانی سننی اے استاد جی آپاں جی۔ تے توں ٹینشن نہ لے، توں 10 the review دینا سانوں۔ 85 ٹریکٹر بھائی جی جیہڑا اوہناں نے بنایا ہے نا، ہاں جی۔ اوہدا اک کلچ پلیٹ تھوڑا جیہا اوہنوں زور لواؤ، دھواں کڈھ جاندی۔ ٹھیک اے۔ دوسرا اوہناں نے جیہڑا اوہدا ریڈیئیٹر آ، اوہدے اگے ٹینکی رکھ دتی۔ ہاں جی، چیمبر اوہدا چھوٹا، جس چ صرف 7.5 لیٹر تیل پیندا۔ ایڈا وڈا ٹریکٹر ہو کے 640 چ 12 لیٹر پیندا وا، اوہ 640 تاں ای نئیں گرم۔ اوہدا تیل نواں بدل کے گھرے چلے جاؤ جناب، چو کڈھو جناب، اوسے ٹائم تیل ایویں جیویں پتا نئیں کنیاں مہینیاں دا بدلیا۔ صحیح۔ لو جی۔ تے ایہدا کی تسی کی دسدے؟ ایہڑا نواں تسی ٹریکٹر لے کے آندا 600، ایہہ کیہڑا؟ الغازی۔ الغازی۔ الغازی دا بھائی ایہہ آ بئی ایہدا خرچہ گھٹ، تیل گھٹ کھا رہیا۔ جناب، دوسرا پینڈے نوں چنگا نبیڑدا وا۔ ہاں جی، کچائی ایہدی ٹھیک آ، انجن ایہدا ٹھیک آ اپنا۔ تے 240 جاں جیہڑا 85 آ رہیا، ایہنوں تھوڑا جیہا منڈ کے واہو، ایہہ سارا تیل ای چک جاندے۔ ایہہ ہن تسی کنے دے وچ لے کے آئے آ ٹریکٹر جی؟ ایہہ جناب اسی لے کے آئے آں 5.5 لکھ دا۔ 5.5 لکھ دے۔ ایہدے وچ 21 لکھ روپے، 21,000 روپے دی چھت آ۔ 21,000 دی چھت آ جی۔ ہاں جی۔ نویں تے ہور اوہناں نے ایہناں دے وچ کی چینجنگاں کیتیاں جی؟ کوئی چینجنگ نئیں کیتی جی۔ نئیں، آہ دسی تے یار اسی۔ ایہہ وچ اک نا، ایہہ گیئراں دے کولے ایہناں نے بس ایویں کوئی اوتھے انچی، 1.5 انچی دا ٹوٹا ایہناں نے لایا ہے آ۔ صحیح۔ لیکن ایہدے بارے وی ہن کچھ نئیں کہہ سکدے، اجے چلاواں گے، پتا لگے گا۔ صحیح۔ ایہہ بالکل تسی اجے تک چلایا نئیں ہیگا؟ ایہنوں چلایا کوئی نئیں اپنا جیہڑا نا جی، اسی تے اجے اجے تک چلایا ای کوئی نئیں ہیگا، بالکل خاموش کھلوتا اے ٹریکٹر۔ ہاں جی، ہاں جی۔ ہائی ٹینکی ایہدی پہلی دفعہ فل ہوئی اے ٹریکٹر دی جی۔ ہاں جی۔ تے چلے گا تاں پتا لگے گا بئی کی کردا اے۔ ٹائر ایہنوں اوہناں نے چنگے دے دتے آ، پچھلے جیہڑے اپنا ہے، اگے پینتھر آ رہیا سی، ایہہ پینتھر۔ سپر پاور کر دتے ایہناں نے ٹائر۔ ہاں جی۔ ایہہ جنرل دے آ، مینوں تاں لگدا یار۔ ایہہ نئیں اے۔ کیوں بھتیجے؟ آہ جنرل دے ای آ ٹائر میرے خیال دے مطابق تاں ایہہ۔ ہیں؟ ایہہ ہیگا جی سپر پاور، سپر پاور 8 پلائی دے وچ۔ ایہہ اکرم صاحب ٹریکٹر نواں لے کے آئے جی، بک لواؤن لگے آ۔ چینجنگ کوئی نئیں کیتی، صرف کہندے چھتری سانوں دتی آ نال اوہناں نے۔ 21,000 روپیہ ساڈے کول ایہدے وچ ایہناں نے نواں پا دتا جی۔ ایہہ کٹ دا وی رنگ چینج آ، ایہہ باہر ایہدا رنگ ہور آ اس دا، اس دا ہور۔ ایہناں نے جیہڑا ایہہ پاور آ نا جی، ایہدا رنگ مگر نال چینج نئیں آ رہیا۔ ہیں؟ چیسی دے نال دوسرا رنگ ایہدا، پاور دا ہور رنگ آ، ہاں جی۔ چیسی دا ہور رنگ۔ چیسی دا ہور رنگ آ اس دا۔ ایہہ وی میچ ایہناں نوں کرنا چاہیدا، کمپنی کم کردی پئی آ۔ ہاں۔ اپنی اجارہ داری ایہناں نے شروع کیتی آ۔ ہاں جی، ہاں جی۔ کوئی نئیں آ رہیا دوسرے مگر کمپنی۔ شے پھڑدے آ نا جی، اوتھے فٹنگ کر دیندے بس اپنا ایہہ۔ کم مکا دیندے آ۔ کم مکاؤندے۔ مولوی صاحب بھائی تیل دا بیان دے رہے جی، کہندے کوئی گھنٹے چل وی گیا، اجے تک بالکل اوسے طرح پیا اے بئی جیویں ہنے نواں پایا ایہدے وچ۔ تے باقی میسی دا دس رہیا، دسو بھائی اکرم کی کہہ رہے سی؟ میسی دا تاں جی تسی بدل کے جاؤ، جا کے چو کڈھو، ایں لگدا جیویں کہ اپنا 6 مہینیاں دا بدلیا۔ 6 مہینیاں دا بدلیا جی۔ ایہدے وچ کی ایہدے وچ کاراگری اے؟ تیل دا رنگ کیوں نئیں ایہدا چینج ہوندا؟ بس ایہہ کوئی ایہناں نے بنایا، پتا نئیں کی سسٹم آ۔ ایڈا وڈا ٹریکٹر آ، چیمبر تھلے چھوٹا لایا۔ تے جیہڑا تسی دسی جاندے بئی اوتھے ٹریکٹر ویکھ کے آئے، تسی لین گئے، اوہ کیہڑا؟ اوہ ٹریکٹر ایہناں نے اک نواں بنایا جی اپنا، اوہ دوانگ دے کوئی شاید آ جیہڑا IMT کہ کوئی ایداں دا کوئی اوہناں نے کڈھیا ہے، لیکن اوہدے بارے آپاں چلایا نئیں گا، کچھ کہہ نئیں سکدے اوہدے بارے، لیکن ٹریکٹر تاں سانوں چنگا لگا جی اوہ۔ ٹھیک۔ کمپنی دا نئیں پتا بئی کیہڑی کمپنی دا ویکھ کے آئے۔ ہاں۔ تے تسی چسکا لینا سیگا اوہدا، کمپنی توں اوہناں کول پچھدے کیہڑی کمپنی دا۔ یار، اسی چسکا تے کی لینا سی، اسی اوہ چلا کے نئیں راضی اپنا جیہڑا نا جی اوہ۔ ایہہ ٹریکٹر جیہڑا نا جی غازی، الغازی، ہاں۔ ایہہ سارے کم چنگے سوہنے کردا جی۔ صحیح۔ ہاں جی۔ چلو۔ لو جی، اکرم بھائی the review ہو گیا، باقی ہن ایہنوں چلاؤن کرن گے تے فیر دوبارہ آپاں کوشش کراں گے بئی ویڈیو بنا کے تہانوں دوستاں نوں ایہدی کارکردگی جیہڑی اوہ چیک کرواواں گے۔ Thanks for watching Punjabi Wattu.